رائٹر اوہ اتفاق کہ میرے کول ایوارڈ واسطے کتاب آئی سی دھندی پہاڑی زبان دے وچ، اور اس نوں اوہناں نے ٹائٹل زبان دا دتا سی۔ تے میں اوہ کتاب واپس کر دتی سی کہ اگر تے لہجے دی حد تک ہے تے میں ایہنوں شامل کراں گا، اگر تسی ایہنوں زبان کرو گے تے ساڈی پنجابی زبان نال ایہہ بالکل ایہہ جیہڑا اے اوہ ناانصافی اے کہ ہر ڈسٹرکٹ توں بعد پنجابی دا لہجہ بدل جاندا اے۔ کہ اسی ہر لہجے نوں زبان دیاں گے تے ساڈی پنجابی زبان تے محدود ہو جائے گی۔ اک ڈسٹرکٹ لاہور، شیخوپورہ چ رہ جائے گی، باقی اسی کی کراں گے؟ میں کہیا سی اگر تسی اس زبان نوں لہجے دا نام دیو گے تے میں قبول کراں گا، ایوارڈ وی دیاں گا، تہاڈے سر تے پگ وی رکھاں گا۔ اگر تسی اس لہجے نوں، پہاڑی، دھندی پہاڑی تے کوئی زبان ہے ہی نہیں، اگر تسی ایہنوں زبان دا لفظ دیو گے تے میں کدے نہیں شامل کراں گا۔ اور اوہناں نے اوہ کہیا سی کہ اسی زبان کراں گے، میں واپس کرتا سی، میں کہیا سی اسی اس کتاب نوں ایوارڈ نہیں دینا۔ اور اوہناں نے ہن تسلیم کیتا ہے کہ اسی ایہنوں لہجہ جیہڑا ہے اوہ پنجابی دا، اوہ لہجہ دیاں گے، زبان نہیں۔ اور دوبارہ کتاب آئی، میں اگلے ایوارڈ پروگرام چ شامل کیتا۔ میں صرف ایہہ دسنا سی کہ سرائیکی یا پوٹھوہاری حد تک نہیں گل، ایہہ ساڈے نال سازش ہو گئی۔ اس علاوہ ہر ساڈے ڈسٹرکٹ، تن ضلعیاں توں بعد اک لہجہ چینج ہو جاندا ہے۔ ساڈے نال اک نویں سازش ہو رہی کہ ہر لہجے نوں زبان جیہڑا ہے اوہ زبان دا درجہ دین دی کوشش کیتی جا رہی ہے۔ اس واسطے اگر اسی ہن نہ اٹھ کھڑے ہوئے، ہن اسی اپنے آپ نوں مضبوط نہ کیتا، پنجابی زبان دا دفاع نہ کیتا، تے میرا خیال ہے کہ آن والے 5-10 سال بعد ہر تیسرے ضلعے چ اک نویں زبان ہوئے گی۔ ایہہ قوماں اوہ ہی ترقی کردیاں نیں جیہڑیاں قوماں اپنی زبان دے وچ لٹریچر، اپنا جو اوہناں دا جو کجھ وی ہے، ثقافت ہے، اوہ اپنی زبان دے وچ اوہ بیان کرن، اوہ ہی قوماں ترقی کردیاں نیں۔ انگریز نیں، اوہناں نے کدی پنجابی چ لکھ کے تے اوہناں نے ترقی نہیں کیتی۔ اوہناں نے اپنا جو کجھ لکھیا، اپنی زبان ہی لکھیا۔ ساڈی اور اوہناں دی، انگلش دی، ساڈی اوہناں دی متضاد چیزاں نیں۔ اک چیز اوہ جو اوہ اچھی سمجھدے نیں، ساڈے واسطے بری ہے۔ اسی وی تاں ہی کامیاب ہو سکدے ہاں کہ جو کجھ اسی لکھیے، اپنی پنجابی زبان ہی لکھیے، ایہدا دفاع کریے اور ایہہ جنے لہجے نیں اوہناں نوں لہجے دی حد تک رکھیے، نہ کہ اوہناں نوں زبان بنائیے۔ بہت شکریہ۔